تیری تصویر میں اج وی سرہانے کول رکھی اے۔ تیری تصویر میں اج وی سرہانے کول رکھی اے۔ اسے کر کے ہی دنیا نے کہانی کھول رکھی اے۔ تیرا میرا سی کی رشتہ، اجے وی لوک پچھدے نیں۔ توں وی گل گول رکھی سی، میں وی گل گول رکھی اے۔ توں وی گل گول رکھی سی، میں وی گل گول رکھی اے۔ کی بیناں دا کرے کوئی جے قابو ناگ نہ آوے۔ کی بیناں دا کرے کوئی جے قابو ناگ نہ آوے، کہ پھر سونا وی کی سونا جے تیرا خواب نہ آوے۔ کہ پھر سونا وی کی سونا جے تیرا خواب نہ آوے۔ تیرے خواباں خیالاں نے کیسا حال کیتا اے کہ راتیں نیند نہ آوے، سویرے جاگ نہ آوے۔ کہ راتیں نیند نہ آوے، سویرے جاگ نہ آوے۔ کسے دا کون کی لگدا، کسے دا کی نہیں لگدا۔ کسے دا کون کی لگدا، کسے دا کی نہیں لگدا۔ زمانے بیت جاندے پر پتہ ایہی نہیں لگدا۔ زمانے بیت جاندے پر پتہ ایہی نہیں لگدا کہ جس دن دے دوویں اک دوسرے توں دور ہوئے آں، اساں دا جی نہیں لگدا، تساں دا وی نہیں لگدا۔ اساں دا جی نہیں لگدا، تساں دا وی نہیں لگدا۔ تیرے نزدیک ہون لئی بہانے لا رہی ہاں میں۔ تیرے نزدیک ہون لئی بہانے لا رہی ہاں میں۔ پتہ مینوں تیرے دل تے وی اج کل چھا رہی ہاں میں۔ پتہ مینوں تیرے دل تے وی اج کل چھا رہی ہاں میں۔ کہ بس موقع ہی نہیں ملدا مینوں، انجان نہ جانیں۔ جو سننا چاہ رہیا ایں توں، اوہ کہنا چاہ رہی ہاں میں۔ جو سننا چاہ رہیا ایں توں، اوہ کہنا چاہ رہی ہاں میں۔ تھلے بہہ کے چن دی چاننی، تھلے بہہ کے دو گلاں کریے پیار دیاں، آجا گلاں کریے، آجا گلاں کریے، آجا گلاں کریے، دو گلاں کریے۔ ہتھاں وچ ہووے تیرا ہتھ، سماں اوتھے ہی کھلو جاوے، اوتھے ہی کھلو جاوے۔ او تیرا تیرا میرا پیار ویکھ چن، اوہلے بدلاں دے ہو جاوے۔ ہتھاں وچ ہووے تیرا ہتھ، سماں اوتھے ہی کھلو جاوے، اوتھے ہی کھلو جاوے۔ او تیرا میرا پیار ویکھ چن، اوہلے بدلاں دے ہو جاوے۔ ہن ٹھنڈیاں ہواواں سینہ ٹھاردیاں، دو گلاں کریے، دو گلاں کریے پیار دیاں، دو گلاں کریے، دو گلاں کریے پیار دیاں۔ آجا گلاں کریے، آجا گلاں کریے۔ السلام علیکم۔ وسیم، ٹھیک ٹھاک آں پتر، ہن کوئی فرق اے کافی۔ ہن جانا، ہن جعفری نوں لے کے تے اوتھے اوہ ٹیکے لین، تے نال ساہ بڑا چڑھ جاندا سی تے اوہدی وجہ توں کر کے سارا کم ہویا۔ تے اللہ پنج تن پاک خیر کرے گا پتر، کوئی نہیں فکر کرنا کسے قسم دا۔ مولا تہاڈی وی صحت دے۔ بھا تین وار، راتی دو تین واری کیتا، سرکی کیتا ہو۔ تے مولا کرم کرے گا انشاءاللہ، کوئی کسے قسم the tension نہیں لینی۔ دوویں بھرا، مولا تہانوں اپنے حفظ و امان چ رکھے جی۔ السلام علیکم۔